نبی چلے نے. یا کوئی بھی پردیس کاروبار لے جاوے تے ماں باپ روندے ٹور دے نے, پتہ نہیں ملاقات کدوں ہونی ہے. جدو میرے نبی ٹورے تے ماں بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں, سر تے سایہ ہی کوئی نہیں. کملی والے جدو مکے جو پہلی باری کاروبار کرن واسطے ملک شام لے جا رہے تو میرے نبی دیاں اکھاں چ اتھرو خیال کی یہ کدے اج ماں ہوندی تے متھے چ مکے ٹور دی, اج کدے باپ ہوندا تے شفقت نہ سین لا کے دعاواں دے کے ٹوردا. کونین دے والی رون لگ پے تے میرے نبی دیا پھپھو بھی رون لگ پیاں, چاچے بھی رون لگ پے, تائے بھی رون لگ پے. کاش اج محمد دی ماں تے باپ زندہ ہوندے. اج میرا دل کردا میں تانوں حضور دی جوانی سناواں گا جتھوں میں تذکرہ چھڑ لگا. عرب دی تاریخ جنہاں نوجواناں پڑھی انہاں نوں پتہ ہے کہ عرب دی تاریخ دے اندر عورت دی قدر نہیں سی کسی بھی رشتے نال, ماں ہوئے, بہن ہوئے, بیٹی ہوئے, بیوی ہوئے, قدر کوئی نہیں. عرب دے اندر ایک میلہ لگدا سی جنوں اوکاز دی منڈی یا اوکاز دا میلہ کہا جاندا سی, سالانہ میلہ. اس میلے دے اندر لوگ شاعری کردے سن, کوئی کھیل تماشے کردا سی, کوئی اپنا سامان بیچن واسطے, کوئی خریدن واسطے آندا ہے. ہزاراں دے اجتماع ہوندے. اتھے شاعر ممبر تے کھلو کے تے اپنی بیوی دی شان وچ تے اپنی بیوی دے حسن دے متعلق غزل لکھ کے پڑھ دے تے اودے چ دس دے میری بیوی دی زلف اس طرح ہے, میری بیوی دی اکھ اس طرح ہے, میری بیوی دی گردن اس طرح ہے, اودی چال اس طرح ہے, تے لوگ واہ واہ کر دے نے. حالانکہ غیرت مند بندہ اپنے گھر دی کسی عورت دا خاتون دا نام بھی لوگاں سامنے نہیں لیندا, مگر وہ سٹیج تے کھڑے ہو کے اپنی بیوی دی شان وچ تے اپنی بیوی دے حسن وچ غزلاں پڑھ دے نے تے لوگ واہ واہ کر دے نے. یعنی بیوی دی قدر کوئی نہیں. ماں دی قدر تے اتنی بھی نہیں کہ اگر کوئی باپ فوت ہو جاندا ہے تے باپ دے فوت ہون تو بعد وڈا پتر اپنی ماں نال شادی کر لیندا ہے. ماں دی بھی قدر کوئی نہیں. بہن تے بیٹی نو تے زندہ ہی دفن کر دیندے نے. یعنی کہ عورت دی پورے معاشرے چ قدر کوئی نہیں. جدو عورت نو بالکل کمزور سمجھا جاتا ہے اور انسان سمجھنا بھی انہوں مناسب نہیں جاندے, اس دور دے اندر ایک عورت مکے چ ایسی سی جنہوں لوگ او دا نام لے کے نہیں سن پکار دے, لوگ کہندے سن طاہرہ, پاک عورت. او پاک عورت کون ہے؟ حضرت اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا. پاک عورت. مکے دے اندر عورت دی قدر کوئی نہیں, پر ایک عورت نو پاک عورت کہا جاندا ہے. تے مکے دے اندر ایک مرد جدا نام ہے محمد عربی صلی اللہ علیہ وسلم. نہ تے خدیجہ نو کوئی دے نام نال پکاردا, اونوں طاہرہ دے لقب نہ پکاریا جاندا ہے. تے نہ حضور نو کو حضور دے نام محمد یا احمد کہہ کے پکاردا ہے. حضور نو لوگ صادق تے امین دے لقب نال پکاردے نے. ادھر طاہرہ, ادھر صادق تے امین. بولی جاؤ سبحان اللہ. اج میں تو جوانی حضور دی اس واسطے سنان لگا کہ بزرگ تے بیٹھے نے, پر ماشاءاللہ دیکھو سارے نوجوان زیادہ بیٹھے نے. اللہ کرے میری ملت دے نوجواناں تے حضور دی جوانی دے رنگ چڑھ جاوے. تہاڈے جو ہر نوجوان چاہندا میں سونا ہو جاواں, میں گورا ہو جاواں, میں چک بھٹیاں دی گلی چ گزراں تے لوگ مینوں کہنا منڈا بڑا سونا ہے. اس کامری پھر چہرے تے فیشل بھی کراندا ہے, پالش بھی کراندا ہے. کیوں؟ میں سونا ہو جاواں. پر ممبر رسول تے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تو اپنے چہرے تے لکھ روپے لگاتے نو ہورے کوئی نہ ویکھے. تو اپنے چہرے تے محمد عربی دا رنگ چڑھا لے تے نو کوئی نہ ویکھے, محمد عرب ویکھے. کاش تیرے تے محمد عربی دی سیرت دا رنگ چڑھ جاوے. اور رنگ کی کون ہے؟ والی صلی اللہ علیہ وآلہ وسلم آنو لوگ صادق تے امین کہہ کے بلاندے نے. صادق دا معنی سچا, امین دا معنی امانت دار. وہ ایسا امین ہے, ایسا امین ہے, ایسا امین ہے کہ اس امین رب نو اتنا پیار ہے کہ رب نے فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین. اللہ دا ایک امین اس مکے چ وسدا ہے تے رب نے پورے شہر دا نام ہی امین رکھ دیتا. فرمایا وہذا البلد الامین, مینوں اس امین شہر دی قسم. کیوں؟ اتھے رب دا ایک امین پیا وسدا ہے. ایسا امانت دار ہے, صادق تے سچا ایسا کہ اسی قرآن تے ہاتھ رکھ کے سچ بولیے تے کسی مرضی کو یقین کرے یا نہ کرے. پر جدو حسنین تے ابا دادا جان تے نانا جان حضور بول دے نے نا سچ, تے درخت تے پتھر تے پہاڑ بول کے کہندے نے کملی والے تو ہی سچ بولے.
او دی گواہی چ جڑے کدے نہیں نہ بولے گونگے بھی بول کے کدے تو ہی سچ ہے۔ تو ایسا کملی والا صادق تے امین تے ادھر طاہرہ پاک عورت۔ گرامی قدر حضرات، وقت گزرتا جا رہا، اما خدیجہ فرما دیا 25 سال دی جوانی چ میں 2 مرتبہ بیوہ ہو گئی، 2 شادیاں ہوئیاں، دونوں شوہر فوت ہو گئے۔ آپ فرما دیا کہ دولت اتنی کہ مکے دے سارے امیران دی دولت ایک پلڑے چ، اما خدیجہ دی کلی دی دولت دوسرے پلڑے چ رکھیے تے آپ دی کلی دی دولت سارے امیران تو زیادہ سی۔ آپ فرما دی کہ میں نے خیال آیا کہ ہون میں شادی نہیں کرنی، جڑے بچے اللہ نے دیتے نے میں بچے پالا گی، جڑا کاروبار تجارت ہے اتنا بڑا کہ عرب دے اندر پھیلے آئی وہ تجارت کرا گی۔ آپ فرما دی کہ وقت گزرتا جا رہا کدے کدے دل اداس ہونا تے مکے دے بار ایک ککھاں دی کلی ہے، اس ککھاں دی کلی چ ایک نوجوان ہے جدا نام ہے ورقہ بن نوفل، یہ اما خدیجۃ الکبریٰ دے چاچے دا بیٹا ہے۔ ورقہ بن نوفل او نوجوان ہے کہ نوجوانوں جدوں سارے عرب نے بتاں نو سجدے کیتے تے ورقہ بن نوفل اس دور چ بھی اللہ نو سجدہ کردا سی۔ انہیں دیکھا کہ میری قوم گمراہ ہو گئی تے بتاں نو سجدے کر دی، انہیں مکے دے باہر جا کے ککھاں دی کلی پا لی تے اللہ اللہ کرنی شروع کر دی۔ آسمانی کتاباں پڑھ دے، کدے تورات کدے زبور کدے انجیل دی تلاوت کر دے تے خدا دا قرب پانا چاہ دے۔ اما خدیجہ دا کدے کدے دل اداس ہونا تے ورقہ بن نوفل کول ٹر جانا، انہیں اٹھ کے کھلو جانا کہ عرب دی ملکہ جنہوں ملیکۃ العرب کیا جاندہ ہے، عرب دی ملکہ میری باجی خدیجہ آئی، اٹھ کے کھلو جانا۔ آپ نے فرمانا میرا دل اداس ہے، میں نے اللہ دا کو کلام سنا۔ انہیں کدے تورات کدے زبور کدے انجیل دی تلاوت سنانی تے اما خدیجہ نو سکون ملنا۔ نوجوانوں چک پھٹکیاں والے ایک دن اما خدیجہ تے ورقہ بن نوفل کٹھے بیٹھے تھے۔ ورقہ بن نوفل تو رات انجیل دی تلاوت کر کے کہنے لگا باجی خدیجہ میں تینوں ایک عجیب گل سناواں۔ فرماندیاں سنا، کہنے لگا کہ جڑی آسمانی کتاباں نے نا تورات انجیل تے زبور، انہاں کتاباں چ لکھیا ہے کہ او جڑا سامنے مکہ شہر ہے نا او 2 پہاڑاں دے درمیان جڑا مکہ شہر ہے، انہاں کتاباں چ لکھیا ہے کہ اس مکے شہر چ اللہ دا نبی آوے گا۔ انہاں کتاباں چ لکھیا ہے کہ اوتھے رب دا نبی ہونا ہے۔ اما خدیجہ الکبریٰ بڑی حیرت نہ فرما لگیاں، اتنے گندے لوگ نے، بڑا معاشرہ خراب ہے، بتاں نو سجدے کرنے والے، شراب پینے والے، جھوٹ بولنے والے، چوری چکاری کرنے والے، قافلے نو لٹن والے، تے انہاں چ کوئی نبی ہونا۔ ورقہ بن نوفل کہنے لگا انہیں انہاں کتاباں چ تے لکھیا ہے کہ آنا ہے۔ ہن میں قرآن وچ دساں کہ انہاں کتاباں چ لکھیا سی نبی آنا ہے۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ ٹھیک چلاؤ ذرا والیوم وغیرہ ٹھیک کرو یار۔ اللہ نے رضا فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل۔ پروردگار نے ارشاد فرمایا کہ تورات دے انجیل جس نبی دا ذکر سی نا اے اوہی نبی آیا ہے۔ نوجوانوں اما خدیجہ الکبریٰ فرما دیا گل سنی، میں گھر آ کے لیٹ گئی۔ فرما دیا نے ادھی رات تک سوچ دی رہی مکے دے اندر نبی کیڑا ہے۔ فرما دیا ایک ایک چودھری وال دھیان کر کے ویکھے آؤ، سارے چور تے اچکے تے ڈاکو نظری آئے۔ فرما دیا میں نو سمجھ نہیں آ رہی ہے نہ نبی کون ہوے گا۔ اما خدیجہ فرما دیا سوچ دیا میری اکھ لگ گئی، ادھی رات ڈلی، فرما دیا میری اکھ لگ گئی، خواب جو ویکھے آؤ آسمان دا سورج ٹوٹ کے میری گودی دے اندر آ گیا۔ فرما دیا سورج میری گودی جی آیا، اس سورج دی روشنی مشرق وچ بھی جا رہی مغرب وچ بھی جا رہی۔ اما خدیجہ فرما دیا میری اکھ کھل گئی، ساری رات ایسے خواب دے خمار چ گزر گئی۔ صبح ہی اما خدیجہ اٹھ کے فرما دیا نے میں ورقہ بن نوفل کھلی آ گئی۔ ورقہ بن نوفل اٹھ کے کھڑا ہو گیا، کہنے لگا میری باجی خدیجہ آئی ہے۔ اما خدیجہ فرما لگیاں بے ورقہ اج رات میں ایک بڑا عجیب خواب دیکھے آئے، آسمان دا سورج ٹوٹ کے میری گودی دی اندر آ گیا۔ میرے بیڑے چلو ماں اٹھ دیاں نے، مشرق وچ بھی جاندیاں نے، مغرب وچ بھی جاندیاں نے،
ورقہ بن نوفل نے کا پرانا جا صندوق کھولے آؤ اودے جو پرانی جی کتاب نکالی نالے کتاب دے ورکے بے خدا نالے اما خدیجہ دا چہرہ بے خدا ہے کہن لگا باجی خدیجہ یاد کر میں تینوں 10 تارے آئے سمکے چک نبی آوے گا فرمان لگیاں بے برکہ میں نو یاد ہے کہن لگا باجی خدیجہ تیرے خواب دی تعبیریں بن دی ہیں ایک دن بیڑا تیرا ہوے گا تے جو نبوت دا سورج آوے گا تیرے گھر جو نبوت دی لو پھٹے گی تے لوما مشرق وچ بھی جان گیاں مغرب وچ بھی جان نبوت دا سورج تیرے بیڑے چ طلوع ہو نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت جنہوں سمجھ آ رہی ہے اچھا بولے سبحان اللہ میں تو انہوں عشق دی ایک داستان وال لے کے چلے آئے ورقہ بن نوفل کہنے لگا او سورج تیرے بیڑے چو طلوع ہوئے گا او وہی تیرے بیڑے چی آوے گا اما خدیجہ بڑی حیران ہو کے فرما لگیاں ورقہ میری زندگی اج بھی کوئی مرد ہونا ہے میری عمر 40 سال ہو گئی ہے ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ جے تیرے خواب دی تبیر والوکھاں تے تبیر تے یہی بن دی ہے کہ تیرے بیڑے نبی آوے گا انہوں میں پڑھا قرآن بھائی بے مرشد بندے نال میں کدے بولیا نہیں جدہ مرشد مولا علی ہے نا او بندہ بولے سبحان اللہ میں نے ہاتھ چوکے وکھاؤ میں نے پتہ لگے میں جوندے جاگنے چے بیٹھا ہوئے آج میں آگے جانا ہے تو میں نے انہا کہ سبحان اللہ دے دیو تھے تک میرا گزارا ہو جاؤ ہے بٹی صاحب میرا خیال ہے اٹلی نے جنہوں نے محفل اہتمام کروایا ہے اللہ تعالیٰ انہوں نے پردے سے اپنی پناہ چ رکھے اور اس کے حلال دی کشادگی اور وسعت عطا فرمائے میں بار بھی جانا ہوں تھا جب اٹلی ملاقات ہوگی تو انہوں نے کہنا اسی صاحب ویڈیو چ ویکھنا نہیں سبحان اللہ کروا دو تو میرے پنڈ والے تھوڑے کول بولے ہی نہیں روند نہ ماریا جے اچھا بولو سبحان اللہ میں رحیم یار خان گیا تو میں کہا روند نہ مارو ایک دوسرے نے پوچھنے لگ پھر روند کی ہوندہ تو توانو تو پتا تو اسی مار دے رہندے ہو لہذا روند نہ مارو تو اچھا بولو سبحان اللہ بھئی اما خدیجہ نے تے خواب تے سورج ویکھیا تے انہیں آکھا نبی آوے گا اس سورج ویکھے تے انہیں آکھا نبی یہ وجہ کی ہے او سنو قرآن اللہ نے قرآن چ 2 سورج دا ذکر فرمایا او کیڑے نے پہلے او سورج جڑا آسمان والا ہے اللہ نے رضا فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا سورج دی باری آئی اللہ نے قرآن کے فرمایا سراجا وقمرا منیرا جدو کملی والے دی باری آئی فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا آسمان دا سورج نا او دے بارے قرآن چ رب نے فرمایا سراجا وہاجا تے او جڑا چاند ہے نا آسمان تے او دے بارے رب نے قرآن چ فرمایا قمر منیرا بات مشکل ہے پر میں آسان کر کے سمجھاون لگا سورج دی واری آئی نا سورج دی لو ہوندی گرم اللہ نے قرآن چو دا ذکر بھی انجی فرمایا سراجا وہاجا یعنی گرم روشنی والا جدو چاند دی واری آئی تے چاند دی جڑی روشنی ٹھنڈی ہوندی ہے فرمایا قمر منیرا پر جدو کملی والے دی واری آئی نا تے اللہ نے سراج تے آکھیا پر وہاج نہیں آکھیا منیر آکھیا پر قمر نہیں آکھیا نام سورج والا لے لیا تے صفت چاند والی لے لی قرآن چ سورج نو سراج وہاجا تے چاند نو قمر منیرا کھیا پر یار دی واری آئی تے فرمایا سراج منیرا عرض کیتی یا اللہ سراج وہاجا ہوندا ہے قمر منیرا ہوندا ہے فرمایا نہیں
ہے سورج پر ہے ٹھنڈی روشنی والا کہ نام لے لو تن بھی ٹھنڈا تے من بھی ٹھنڈا. رات تقریباً 11:15 11:30 ہون لگی نے. آؤ رل کے اینے بندے تے رل کے آواز ماریے نا سورج نو کہ ذرا ساڈی گل سن جا, سانو تیری لوڑ پی گئی ہے. آوے گا نہیں نا, کیونکہ رات نو چن آندا, سورج لکھ واری آواز مارو نہیں آندا. تے دن نو چن نو بلائیے تے نہیں آندا, سورج آندا. کیوں؟ اے دا مطلب ہے رات نو چن تے صبح سورج ہوندا. یار دی واری آئی نا, اللہ فرمایا سراج منیرا, نام سورج والا تے صفت چن والی لے لی. فرمایا دنے بلاؤ آ جاندا ہے, راتی بلاؤ آ جاندا ہے. اے جڑا دنیا دا سورج ہے نا صبح طلوع ہوئے گا, غور کریو, یہ تقریباً سائنسدان کہندے نے کہ سورج طلوع ہون تو بعد دی پہلی کرن زمین تے 8 منٹ وچ پہنچ دی ہے. ہزاراں لکھاں کلومیٹر دا سفر کر کے 8 منٹ وچ سورج دی کرن زمین تک پہنچ جاندی. میں جاپان گیا تے اتھے رات میں ٹوکیو شہر چ گزریا تے میں دیکھیا تے ایک بلڈنگ وچ بہت لگاتار 2:30 بجے دا ٹائم تے لگاتار لوگ جا رہے اندر. میں پوچھا بھئی ایتھے کی؟ انہاں آکھیا سی صاحب آؤ تانوں بلڈنگ دکھانی. میں پوچھا بھئی وجہ دسو. انہاں آکھیا کہ جڑی دنیا تے سورج دی کرن پہلی آسمان تو زمین تے اتردی ہے نا, او اس بلڈنگ تے پیندی ہے. انہوں سن شائن یا سن رائز غالباً اس بلڈنگ نو کہندے نے. کہنے لگے کہ اے دیتے نا او پہلی روشنی پہلی کرن اس بلڈنگ تے پیندی ہے. تے لوگ انہوں ویکھن واسطے صبح صبح اوپر جا رہے نے. پوری دنیا چ لوگ کرن ویکھن آندے نے صبح پہلی. میں اوپر تے نہ جا سکے, میں کہ پھر کسی دن آواں گے. گزر گئے, مگر مینوں یہ لگا کہ میں باہر دیکھیا نا گردن نکال کے گڈی چوں, بلڈنگ بہت بلند تھی, بہت اونچی. مینوں خیال آیا کہ دا مطلب سورج جدوں طلوع ہوندا ہے تے پہلے او اونچیاں جگہ نو روشن کردا ہے, پھر ہولے ہولے دی روشنی نیویاں جگہ ول اوندی, پھر نیویاں جگہ روشن کردا ہے. اے دا مطلب ہے جڑا آسمان دا سورج پہلے اونچیاں نو روشن کردا ہے, پھر نیویاں نو روشن کردا ہے. پر او جڑا مدینے دا سورج ہے نا, پہلے بلال ورگے نیویاں نو چک کے کعبے دیاں چھتاں تے چڑھا کے اونچا کردا ہے. پہلے نیویاں نو اونچا کردا ہے, انہاں نو روشن کردا ہے. او بھی سورج تے ہے, او بھی سورج, پر او سورج زمین دے اوتے اوتے روشنی کردا ہے. پر اے جڑا مدینے دا سورج ہے نا, غلام قبر چ ٹر جاوے اوتھے بھی چانن کرن واسطے آ جاندا ہے. او بھی سورج ہے, او بھی سورج. میرا دل کردا ہے ترجمہ میاں محمد بخش کو کروا کے دینا. بھائی اونچا بولو یار سبحان اللہ. عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا, سورج وانگ سورج وانگ اے نورانی متھا نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے تے اکھیں پانی آوے. اے سورج وانگ نورانی متھا نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے تے اکھیں پانی آوے. صحابہ فرماندے نے کأن الشمس تجری فی وجہی, فرماندے نے حضور نو ویکھدے سان انج لگدا سی جویں سورج حضور دے متھے چ چمکدا ہے. میاں صاحب فرماندے نے سورج وانگ نورانی متھا تے نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے اکھیں پانی آوے. او دے حسن دے کیا کہندے. اما خدیجہ نے سورج ویکھیا خواب وچ تے ورقہ بن نوفل نے آکھیا کہ نبوت تیرے ویڑے آوے. اما خدیجہ فرماتی ہے میں آگے گھر تے میں ہون سوچی پے گئی کہ کون ہے جدن میرا نکاح ہوے گا, میرے گھر وچ آوے گا, کون ہے جڑا مکے چ نبی ہے. ایدہ نوجوانوں اما خدیجۃ الکبریٰ دے بھائی دے نال نبی کریم دی پھپھو حضرت صفیہ دی شادی ہو گئی. توجہ ہے سارے اندر.
حضور دی پھپھو دی شادی اما خدیجہ دے بھائی نال ہو گئی. پھپھو نبی دی بھابی خدیجہ دی. حضرت صفیہ او خاتون نے میرے نبی دی پھپھو جان جنہیں نبی پاک جدو ماں دی گودی وچ آئے نا جڑی کمرے چ پہلی خاتون آئی سی او حضرت صفیہ سے. فرما دیا میں کمرے چاہیے تے ویکھیا دیوا پیا بلدا تے دیوے دی ڈور نظر ہی نہ ہوے جدھر ویکھدی سی چانن محمد دی نظر آندا سی. او پھپھو جی نے بچپن تو نبی کریم نو پالیا. او حضرت صفیہ دی شادی ہو گئی اما خدیجہ الکبریٰ دی بھائی دے نال. اے بھابی بن گئی اما خدیجہ دی. ہن بھابی تے نند نے جدو کٹھیاں بیٹھنا نا تے گلاں کملی والے دی شروع ہو جانی. بھئی جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردا 100 مکر بہانے پاکے مرنے او دے مردہ. من احب شیئن اکثر ذکر ہو جنہوں جتنا پیار ہوئے گلہ بھی او دیئے کردہ ہے. ہن حضرت صفیہ نے جدو خدیجہ کھل بیٹھنا نا کہ آپ نے پتہ کی کہنا خدیجہ میرا ایک بتیجہ ہے تے نامیوں دا محمد تے کوئی ہو سونا ہے. تو اسی پاہمیں سبحان اللہ گھر جا کے کیوں پر جملہ سن کے جاؤ کوئی ہو سونا ہے. اللہ کرے تینوں خواب حضور سانو سارے نو نظری آن تے سویرے اٹھ کے آکھیے کوئی ہو سونا ہے. اے تسی اس ویلے سینکڑوں لوگ بیٹھے ہو اجتماع وچ غور کر کے ویکھو ایک دی شکل دوسرے نال نہیں ملدی, دوسرے دی شکل تیسرے نال نہیں ملدی, تیسرے دی چوتھے نال نہیں ملدی, چوتھے دی پنجویں نال نہیں ملدی. حالانکہ چہرہ بھی اتنی جگہ ایک گرا جگہ. مولا علی فرماندے نے ہر انسان دا چہرہ ایک گرا ہوندا یعنی او دے ہاتھ دے مطابق ایک گرا. چہرے دے اندر عذاب یہ 4-5 نے اے بھواں نے پیشانی نے اکھیاں نے رخسار نے نک کے ہونٹ ٹھوڈی اے اذا نے جتھے میری اکھیاں سارے دیاں اوتھے نے جتھے میرا متھا ہے سارے دا پیشانی اوتھے جتھے میرے رخسار سارے دے اوتھے نک لب ہر چیز ایک جگہ ہے. جگہ بھی نہیں بدلی عذاب بھی نہیں بدلے جگہ بھی یہ نہیں ہے. تصویراں بھی بنائی جاندہ ہے. والذی یصورکم فی الارحام کیف یشاء خلق السماوات والارض بالحق وصورکم فاحسن صورکم والیہ المصیر. ہے بھی مصور ہے تصویراں بھی بنائی جاندہ ہے. ارباں بنا دیتیاں ارباں موجود نے گھرباں جے آنے نے پر ایسا مصور ہے جگہ بھی نہیں بدلدا عذاب بھی نہیں بدلدا. تصویراں بھی بنائی جاندہ ہے ایک نو دوجے ورگا دوجے نو تیجے ورگا نہیں بنادا. او چک پھٹیاں والے مینوں سچی دسیو او جڑا رب لوگاں نو ایک دوجے ورگا نہیں بنادا انہیں یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوئے گا. یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوئے گا. ایمیں لوگ گڑیاں چکے کہندے نے نبی میرے ورگے سی او جھلیا تو تے ویکھیا ہی نہیں. کدے پوچھو دے کلو جنہیں ویکھیا ہے جنہ ویکھیا ہو کہندے نے چپ کر مہر علی تے جا نہیں ہو بولن دی. جنہ ویکھیا ہو کہندے نے بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر. ایویں لوگ گڑیاں چکے کہندے نبی میرے ورگا. جنہ ویکھیا او کہندے نے کوئی ہو سونا ہے لم ارا قبلہ ولا بعدہ مثلہ. وہ کہندے نہ تیرے تو پہلے تیرے ورگا آیا نہ کوئی تیرے بعد تیرے ورگا آوے گا. وہ کہندے نے کہ ما رأیت شیئن احسن من رسول اللہ رسول اللہ نال ود کے حسین مکائنات ویکھیا ہی کوئی نہیں. جنہ ویکھیا وہ کہندے نے بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر. حضرت صفیہ نے کہنا کوئی ہو سونا ہے. یہ اس پینڈے پہ گئے نا کوئی ہو سونا ہے ساری تقریر سے جملے تے ہو جانی ہے کہ کوئی ہو سونا ہے. بھئی کوئی ہو سونا ہے. اجازت ہوئے تے میاں محمد بخش کو پوچھ کے دے ماں کڈا ہو سونا ہے. سنی ماں دا بچہ بولے سبحان اللہ. اور لنگر ہے کہ نہیں ہے جی ہے جی کہتے ہیں لنگر ہے جی. ہن سبحان اللہ بولو لنگر ہے. تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہہ جو ہو جاتا ہے. تے جدی امی نے 10 کے بھیجے ہے کہ تو پلے آئی کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ. جدا کھائیے او دا گائیے جڑا کمائی تے پالدا بے شک نہ بولے پر جدا لنگر مدینے ہوندا او بولے سبحان اللہ. عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے آیا کالے کھنڈل زلف مہید جان چلے ان کیڑا
अख नल अखें मिला मुहम्मद लुट खड़िया दिल मेरा भाई अख नल अखें मिला मुहम्मद लुट खड़िया दिल मेरा काले कुंडल जुल्फ मखीजे हुन बोलो सुभान अल्लाह। अम्मा खदीजतुल कुबरा रज़ियल्लाहु ताला अन्हा एक दिन ना बड़ियां परेशान बैठियां ते हजरत सफिया आईयां फरमादियां खदीजा क्यों परेशान खैरियत? हजरत अम्मा खदीजा फरमान लगियां कि सफिया तेनू पता मेरा तिजारत दा काफिला हर साल मुल्क शाम जांदा है, इस साल भी चले। मैं इस तो परेशान हाँ कि मैं लोगों को तनख्वाह दे के कारोबार चला रही हूं ते लोग अद्धा माल खा जाते ने अद्धा मैनू देंदे ने। आ फरमान लगियां कि सफिया मैं परेशान हाँ कि काश मेरा बाप होंदा, मेरा शोहर होंदा, कोई भाई होंदा, मेरा कारोबार संभालदा, मेरा कोई भी नहीं। जमाने विच फिर के वेखा ते अमानतदार ते दयानतदार कोई मिलदा ही नहीं, कारोबार किनू देवां? हजरत सफिया फरमा लगी खदीजा जे तू आखे ते एक दयानतदार नु मैं जाननी है। अम्मा खदीजा फरमा लगी सफिया इस मुआशरे च दयानतदार किथों आ गया? फरमा लगी याद कर मैं तेनू कहनी है ना मेरा एक भतीजा मुहम्मद है। आप फरमा दिया एडा अमानतदारी कि मक्के दे लोगों नु मुहम्मद नहीं कहते, लोगों नु सादिक ते अमीन कह के बुलाते हैं। ते जे तू आखे ते मैं मुहम्मद नु बुलावा तेरा कारोबार संभाले, आख्या बुलाओ। हजरत सफिया ने हुजूर को पैगाम भेजा कि जरा खदीजा दे महल आया जे। इधर अम्मा खदीजतुल कुबरा दी एक बचपन दी सहेली सी जिहदा नाम सी नफीसा। खदीजा ने नफीसा नु भी बुला लिया ते हजरत सफिया नु भी बिठा लिया। दरमियान च एक बारीक सारा पर्दा लटका लिया ते और सामने महल दा दरवाजा जिथों गुजर के हुजूर ने आना है। नौजवानों चक फटियां वालियो इधर हुजूर अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ लेके खरामा खरामा टुरदे आ रहे। इधर हुजूर आ रहे थे, उधर खदीजा ते सफिया ते नफीसा बैठियां। इंज करके दरवाजा खुलिया ना ते हुजूर आए। अम्मा खदीजतुल कुबरा दी निगाह हुजूर दे चेहरे ते पई ते दिल हो गया, दिल हो गया। पहली निगाह जदों हुजूर दे चेहरे ते पई ते फरमा दिया ये ते ओही सूरज है जेड़ा मैं ख्वाब विच वेखिया, उते आई सूरज है कअन्न शम्स तजरी फी वजहि सिराजम मुनीरा। पहली निगाह पई चेहरा मुस्तफा ते फरमा दिया एक माह मदन गोरा सा बदन नीची नजरें कुल की खबरें। माह मदन बोरा सा बदन नीची नजरें कुल की खबरें। एक माह मदन गोरा सा बदन नीची नजरें कुल की खबरें। मोती खा के फबन को सुनाओ के सुखन मोरा भोंक दिया सब तन मन धन। होगी याद इजाजत होवे तो एक बारी फिर पढ़ा। तुसी सारे नहीं बोले नहीं तो पढ़ मैं देना। थोड़ा जा हौला बोलो, बार आवाज नहीं जानी चाहिए। हाथ बिल्कुल नहीं चुकना मत किधर कोई शहीद ना हो जाए। कई बेली करू सलाह करके उन्होंने मौलवी टिल लाले मैं नहीं बोला। मैंने 26 साल हो गए खिताबत कर दिया, उन्होंने मैं भी नहीं बुला सकिया। जेड़े बगैर सलाह दे आयो ओ बोलो सुभान अल्लाह। है ते हिंदी है पर मैं आसान करके समझावन लगा।
کون ہے دیوالی دے چہرے تے نگاہ پئی فرما دیا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے خبر وہ سناؤ کے سخن مورا پھونک دیا سب تن من دن اما فرما دیا دل ہو گیا میرے آقا خرامہ خرامہ ٹوڑے ٹوڑے آکے نہ تے اوپر دے دوسری طرف بیٹھ گئے میرے آقا نے آؤں دے بول کے نہ تے مٹھا جا بول کے حضور نے فرمایا ہو جان میں نے کیوں بلایا اما خدیجہ پکار کے کہہ لگی ہیں جی میرا قافلہ ملک شام تجارت لے جا رہے میں چاہنی ہے کہ تسی میرا کاروبار سنبھالو تو میرا سامان بیچ کے آؤ نبی کریم علیہ السلام نے فرمایا خدیجہ میں تیرا سامان پوری دیانتداری تے امانتداری نال بیچ کے آواں گا میری پھپھو نے پیغام بھیجے میں تھوڑا کم کر دے گا نوجوانوں ہوں توجہ میرے والا اما خدیجہ دے لبوں جو ایک جملہ نکل گیا کہنے لگیاں تنخواہ کے نہیں لبو گے بس یہ جملہ نکلیا تے حضور دی وہ جڑی ہاشمی رگ پھڑ گئی میرے آقا آپ تاجر حضور دے ابو جی تاجر دادا جی تاجر حضور دے تائے چاچے خاندانی تاجر عرب دے بڑے ایتے حضور پھپھو دے کہنتے آئے پر جدو تنخواہ دی گل آئی تے حضور دی ہاشمی رگ پھڑ گئی حضور اٹھ کے نہ تے ٹر پہ دروازے والے تے مڑ کے فرمان لگے خدیجہ سی کو تنو تنخواہ لین والے لگنے اما خدیجہ جدو حضور دی کنڈ ویکھی تے حضور نو جاندہ ویکھیا تے تڑپ اٹھیاں تڑپ کے کہہ دیا محمد تسی کیویں راضی ہو میرے آقا فرمان لگے سامان تیرا دیانتداری نہ بیچ کے آواں گا پر جڑا منافع ہوئے گا نا وہ ادھا تو ہڈا تے ادھا ساڈا اما خدیجہ دل میں چی خوش ہو گئی ہیں تے کہنے لگے جی میں نو منظور ہے تے دل چی کہنے لگے جتھے دلان دے سودے ہو جانا اتھے مال دے سودے تے نہیں نہ کرے وہ حساب تے شریکہ نال کری دے نے حبیبہ نال حساب تے نہیں نہ کری دے وہ یار جڑا شریک ہوئے او دے نال ادو اد دا فیصلہ کری دے ادو اد دا فیصلہ کری دے او دے نال حساب کتاب کری دے نے تے جڑا حبیب ہوئے نا او دے نال حساب نہیں کری دے انہوں آکھی دا کلی بھی تواڈی جلی بھی تواڈی گھر بھی تواڈا ویڑا بھی تواڈا تے اسی بھی تواڈی شریکہ نال حساب کرے دے نے محبوبہ نال حساب تے نہیں نہ کری دے اکھے سونے ہے ہی سارا کچھ تیرا ہن نوجوانوں جدو قافلہ ٹرن دا ویلا آیا توجہ ہے نا سارے نہیں میرے وال یہ داستان تے بڑی لمبی ہے میں نے کئی گھنٹے لگ دے نے سنا دیا سیرت دا ایک باب ہے میرے نبی دی جوانی دا ایک باب میری ملت دے نوجوانوں حضور علیہ السلام نے جدو قافلے دے ٹرن دا ویلا آیا نا تے نبی پاک دی پھپھو چاچے تائے آگے اور یاد رکھیو اس قافلے دے اندر ابو جہل ابو لہب عتبہ عتیبہ شیبہ اخنس بن شریک امیہ بن خلف صفوان بن امیہ مکہ دے بڑے بڑے تاجرہ دا سامان سی پر یاد رکھیو سارے دا سامان ایک پلڑے چتے حضور اما خدیجہ دا کلی دا سامان سب تو زیادہ سی اما خدیجۃ الکبریٰ دا نا ایک بڑا پرانا نوکر سی جہدا نام سی میسرہ اما خدیجہ میسرہ نے پچھلے کمرے چلے گئی ہیں تو انہوں جا کے کہنے لگی ہر سال میرا سامان تو لے کے جانا ہے اس بار بھی تو جاویں گا پر اگے جانا ہے مالک بن کے ہن جانا ہے نوکر بن کے میں تینوں تنخواہ ڈبل کرا دیواں گی میرا ایک کم کر کے او طرف کے کہنے لگا میں کسی دی غلامی نہیں کرنی میں تہاڈا غلام ہاں میں ہور کسی دی غلام مینوں کدھر غلام بنا لگی ہوں کھڑکی کھولی حضور والی اشارہ کر کے نا فرما لگی او سونے دی غلامی کرنی میسرہ کہنے لگا خدیجہ جی او دی غلامی کرنی پھر تینوں کہن دی لوڑ کوئی نہیں او دا مکھ ویکھ کے غلامی کرنو دل پیا کردا ہے میں حاضر ہوں دسو کی ڈیوٹی ہے اما خدیجہ فرما دیا مکہ چ مشہور ہے کہ محمد صادق تے امین ہے تو سفر تے نال چلے سیانے لوگ کہندے نے کسی بندے نو آزمانا ہوئے نا او دی اصلیت وکھنی ہوئے تو او دے نال سفر کر کے ویکھو فرما دیا سفر تے چلے ہیں تے ذرا ویکھیں جویں دا لوگ کہندے نے ای اوویں دا ہی ہے آئی تیری ڈیوٹی ہے تنخواہ میں تینوں ڈبل دے ہن میسرہ میرے نبی نہ جاسوسی لی لان جا رہے
ادھر کونین دے والی صلی اللہ علیہ وسلم تیار ہو کے آئے پردیس سے ملک شام پہلی باری تجارت کاروبار لی میرے نبی چلے نے اے بھٹی صاحب کی نام دی بھٹی محمد کبیر بھٹی وہ اٹلی گئے پردیس گئے ماں نے روندیاں ٹوریا ہوئے گا باپ نے روندیاں ٹوریا ہوئے گا بہنہ بھائی روندے ہونگے جدو ٹوریا ہوئے گا کہ پردیس چلے ہیں یا کوئی بھی پردیس کاروبار لے جاوے تو ماں باپ روندے ٹور دینے پتہ نہیں ملاقات کدو پونی ہے جدو میرے نبی ٹورے تھے ماں بھی کوئی نہیں تھے باپ بھی کوئی نہیں سر تے سایہ کوئی نہیں کملی والے جدو مکے جو پہلی باری کاروبار کرن واسطے ملک شام لے جا رہے تو میرے نبی دیاں اکھاں جو اتھرو خیال کی یہ کدے جب ماں ہوندی تے مت چمو کے ٹور دی اج کدے باپ ہوندا تے شفقت نہ سین لا کے دعاواں دے کے ٹور دا کونین دے والی رون لگ پے تے میرے نبی دیا پھپھو بھی رون لگ پیاں چاچے بھی رون لگ پے تائے بھی رون لگ پے کاش اج محمد دی ماں تے باپ زندہ ہوندے چک بھٹیاں والے ہو ماں پہ ٹھڑ جا منہ خوشی آوے تے یاد ماں پہ ہوندے نے دکھ آوے تے یاد ماں پہ ہوندے اے رمضان شریف دا مہینہ ہون لگا تے عید آنی ہے رمضان تو بعد اپنے پنڈ عید والے دن ویکھیو سارا پنڈ نویں کپڑے پا کے عید منائے گا پر جنہ دے ماں پہ ٹر گئے نا انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا انہاں قبرستان جانا لوگاں عید منا دے تے قبرستان سے عید والے دن کسی ماں دی قبر تے بیٹھ کے رون دیا ہونا تے کسی باپ دی قبر تے بیٹھ کے رون دیا ہونا اور جنہ عید والے دن قبرستان رونا ہے نا انہاں نو پوچھی ماں پہ کی ہوندے انہاں نو پوچھ ماں کی ہوندی تے باپ کی ہوندے عرب گڑی رحمت اللہ علیہ فرما دے ماں مرتے اے بھائی ماں پہ مکیاں دے پیر مرن بیڑا بیلا اے پاؤپ مرے اے محمد بخشا اے مک جاؤنگا جے میں لاؤں پائی پاؤپ مرے اے محمد بخشاؤں اے مک جاؤنگا جے میں لاؤں اے باپ مرے پھر ننگا ہووے پیر مرن کنڈ خالی اے ماں باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی بھائی ماں باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت آستانہ علیہ چورا شریف آستانہ علیہ چورا شریف میرے آقا نو ماں تے باپ دی جاندیاں یاد آئی پھپھو تائے چاچے نے متھا چوم کے میرے نبی نو ودیا کیتا جدو حضور دا قافلہ مکے تے ٹریا نا تے اما خدیجہ الکبریٰ او محل دی چھت تے چلیا گئیاں تے حضور دی جاندیاں کنڈ ویکھی تے آسمان بل ویکھ کے رو کے کہہ دیا نے جاندے دی کنڈ وکھائیا تے اوندے دا چہرہ بھی وکھا دے وی اما خدیجہ نو تے پہلے دن حضور دی اڈیکاں لگ گئیاں کدو اس سونے واپس آنا کدو دوبارہ چہرہ انور ویکھاں گے چک بھٹیاں والے جدو حضور دا قافلہ ٹریا مکے تو تھوڑی دیر بعد گزریا نا بار وچ اچانک قافلہ رک گیا حضور نے میسرہ نو بلا کے فرمایا ایک قافلہ کیوں رکیا کہنے لگا کہ میرے دو اونٹ بیمار ہو گئے ٹر دے نہیں نبی کریم نے فرمایا اونٹاں نو لے آؤ تے یا مینوں لے جاؤ
بھائی خوشبوਆਂ ਵਾਲੇ ਤੁਸੀਂ ਉਹ ਉੱਥੇ ਬਹਿ ਜਾਓ ਤੁਹਾਨੂੰ ਇਹਨਾਂ ਦੀ ਜਾਂਦੇ ਖਿਦਮਤ ਕਰਕੇ ਜਾਇਓ ਜੀ ਸਾਰੇ ਚਲੋ ਬੇਟਾ ਬੈਠ ਜਾਓ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਇੱਥੇ ਬਹਿ ਜਾ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਇੱਥੇ ਤੂੰ ਬਹਿ ਜਾ ਸ਼ਾਬਾਸ਼ ਚਲੋ ਹੁਣ ਤੁਸੀਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕੋ ਮੁੜ ਵਾਪਸ ਲੈ ਚਲਾ ਤੁਹਾਨੂੰ رسول نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اونٹاں نو لے آ تے یا مینوں لے جا کہنے لگا اونٹ اٹھ نہیں سکدے نبی کریم خرامہ خرامہ ٹورے اونٹاں کول اے اس طرح کر کے نا کنڈ تے ہاتھ مبارک پھیرے او دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے ہووی کافر جڑا وکھیا میرے کریم دے ید اللہ والے ہاتھ پھیرے تے وہ جڑا میسرا وہ کہندا میں حیران رہ گیا کہ اگے قافلہ اگے اگے جاندا سی اونٹ پیچھے پیچھے جاندے سن ہاتھ محمد دے لگے تے قافلہ پیچھے پیچھے وے تے اونٹ اگے اگے جاندے میسرا نو خیال آیا کہ جا کے خدیجہ نو آ گل سناواں گا کہ اے تے ہاتھ لا دے تے جانور بیمار بھی ٹھیک ہو جاندے تھوڑی دور اگے گئے تے میسرا کہندا میں غور کر کے ویکھیا کہ حضور دا سایہ کوئی نہیں نبی کریم دا سارے بولو سایہ کوئی نہیں میرا بھی سایہ ہے تہاڈا بھی ہے اسٹینڈ ایدہ بھی سایہ ہے اس مائک دا بھی سایہ ہے ہر چیز دا سایہ ہے پر او جڑی سامنے روشنی لگی نا اے جڑی لائٹ ایدہ سایہ کوئی نہیں سب دا سایہ ہے ساڑھے بچوں پر آ جڑی لائٹاں تے لگی سامنے چار انہ دا سایہ کوئی نہیں یہ دا مطلب جڑی لائٹ ہوئے جڑی روشنی ہوئے جڑی نور ہوئے او دا سایہ نہیں ہوتا کدے سورج دا سایہ ویکھیا جی چاند دا نہیں یہ دا مطلب جڑا نور ہوئے نا او دا سایہ نہیں ہوتا تو میرے نبی دا سایہ کوئی نہیں نور دا سایہ نہیں ہوتا کملی والے دا سایہ کوئی نہیں وَذَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ بنی اسرائیل دے اللہ نے فرما بدل سایہ کر دے سن میں نے سچی دس یہ ایڈی بے وفا قوم تے بدل سایہ کر سکتے نہیں تے خدا دے محبوب تے سایہ نہیں کر سکتے بدل سایہ کر کے میرے نبی دے نال ٹور دے سن سایہ کیوں نہیں دیتا ایدے تے بحث کریے وقت درکارے پر ایک کوئی گل کر دینا اے تو سا غور کرو روشنی سامنے میں نا تے میرا سایہ پیچھے میں تے جے روشنی پیچھے ہوئے تے سایہ اگے ہوندہ اللہ فرمایا سونیا تینو سایہ ہی نہیں دیتا یا اللہ کیوں فرمایا تیرا سایہ بھی تیرے اگے ٹوریا تیرے رب تو برداشت نہیں ہونا تیرا سایہ بھی تیرے اگے ٹوریا اور بعد علماء بلکہ حضرت عثمان غنی دا کلمہ پڑھیا فرماتے نے اللہ نے محبوب نو سایہ نہیں دیتا کہ جے کسی دا پیر حضور دے سائے تے آگیا تو انہیں کافر ہو جانا وہ جڑا یار دے سائے دے بھی ادبی برداشت نہیں کردا اور رب محمد دی بھی ادبی کدو برداشت کر سکتے نوجوانوں جڑے ویلے کونین دے والی صلی اللہ علیہ وسلم ملک شام پہنچے میسرا کہندا ہر سال ہی ہوندے رہے پر جنہ منافع اس سال ہویا کدے نہیں ہویا میسرا کہندا اے مومو مگے داں پہ مل دینے لوگ سودا خریدن نہیں ہوندے کونین دے والی دا جمال ویکھن ہوندے نے جیڑا آندا منہ منگیاں قیمتاں دے کے لگا جاندا ہے ایک بابے نے کمبل پسند کیتا مولانا جامی فرماندے نے آپ شواہد النبوت لکھ دے نے ایک بابے نے کمبل پسند کر لیا میسرا کے اندر نبی پاک خیمے دی اندر چلے گئے میں انہوں مہنگا دسی آؤں ڈبل قیمت دسی بابا کہنے لگا پتاں دی قسم چکے دس ایک کمبل ہی تینے دائے تے میں کمبل خرید لواں گیا اندر کملی والے دے کنہ چا بابے دی آواز آئی بڑے جلال کملی والے خیمے چبا رہے فرمایا بابا جا جاؤ سودا خریدنا ہی خریدنا نہ خرید اساں کدے جھوٹے رباں دیاں قسماں نہیں چکیاں بابے دی نگاہ کملی والے دے چہرے تے پئی اکھاں تے اتھرو آ گئے رو کے کہن لگا سونیا ناراض نہ ہو جویں آکھے گا اوویں کر لواں بابا ڈبل قیمت کمبل خرید کے لے گیا تے میں نے پھر پتہ لگا اس بار سودا نہیں پیا وکدا تے مال نہیں پیا وکدا محمد دا جمال پیا وکدا ہے بس پھر کونین دے والی واپس آئے اما خدیجہ الکبریٰ نے سنیا تے نفیسہ نو آکھیا جا میرا رشتہ محمد دے گھر لے جا
اتو آواز آئی کملی والیا تو چپ کر کے میرے بوے بیٹھا رہے جے کائنات دی ملکہ ٹر کے تیرے بوے نہ آوے تو میں محمد رب کون آکھے گا۔ پھر خدیجۃ الکبریٰ دا رشتہ آیا تو میرے نبی نے رشتہ قبول فرما لیا، رشتہ قبول ہو گیا۔ ہن اجازت دیو تو میں تانوں مٹھی جی گل سناواں تے حضور دی شادی دا دن سناواں۔ ساڑھے عظیم ثنا خان ماشاءاللہ نعت خان محمد افضل قادری صاحب سیالکوٹ دی شان ہے تشریف لے کے آئے نے، میں خوش آمدید کہنا یہ جتوں پڑھ کے آئے نے میں اتھے جا کے جو پڑھنا تے میں انہاں دا انتظار کر رہا سا اے آؤں تے میں جاواں، اے ہن آگے نے ہن بس میں بات مختصر کرن لگا۔ نوجوانوں کونین دے والی دی برات مکے دی گلی چ جا رہی، کملی والے دولہا بن گئے، اما خدیجہ دلہن بن گئیاں، کملی والے دولہا بن کے مکے دی گلی دی اندر جا رہے۔ نوجوانوں مکے دے عمراء براتی نہیں، مکے دے رؤساء براتی نہیں، قبیلیاں دے سردار براتی نہیں، نبی پاک دے چاچے دے تائیں براتی نہیں، نبی پاک دیاں پھوپھیاں براتی نہیں۔ اج تواڈے نوجوان کسے دی شادی ہو جائے سارے پنڈ والے نوں بڑا چاہ ہوے گا، پر برات تے سب تو زیادہ چاہ نہیں ہوے گا جیڑا دھولے دا بچپن دا یار ہے انہوں وکھرائی چاہ ہوے گا۔ او کیسا منظر ہوے گا جدو کملی والے دولہا بن کے مکے دی گلی چ جا رہے، پر جنہوں بہت جان چڑھے نے او محمد دا بچپن دا یار ابو بکر صدیق نو وکھرائی چاہ، او بھائی صدیق نو وکھرائی چاہ۔ تسی سبحان اللہ نہیں بولی، یار دا یار بھی یار ہوندہ ہے، جیڑا نبی دے یار دا یار ہے وہ بولے سبحان اللہ۔ صدیق نو وکھرائی چاہ چڑھے نے کہ دے یار محمد دی برات جا رہی ہے۔ بس پھر میرے آقا دی شادی اما خدیجہ نہ لوئی، یہ بڑی لمبی داستان ہے میں مختصر کر کے سنا دیتی۔ شادی ہوگی، اللہ نے اپنے محبوب نے جتنی اولاد دیتی ساری سوائے ایک بیٹے تو باقی ساری اولاد اما خدیجہ دے بچوں دیتی۔ جدو اما شاہ نال شادی ہوئی نا تے اما شاہ فرما دیا نے حضور نے گلہ ہر ویلے خدیجہ دیئے کرنی تے عورتوں تے برداشت نہیں نہ ہوندہ کہ شوہر کسے اور دی گل کرے۔ ایک دن اما شاہ تڑپ اٹھیاں تے عرض کی تھی سونے او دے بعد تو اللہ نے کماریاں بیویاں یعنی اپنے والی اشارہ سی کہ میں کماریاں او شادی شدہ سن، او وڈیری عورت میں جوان تے گلہ اودیاں کر دے دیں دیو۔ حضور نے فرمایا عائشہ خدیجہ تو بعد اللہ میں نے بڑیاں بیویاں دیتی ہیں پر خدیجہ ورگی ایک بھی نہیں ہے۔ انہاں دے جان تو بعد بھی ساری زندگی حضور انہاں دے تذکرہ کر دے رہے، انہاں دیاں وفاواں دا تذکرہ کر دے رہے۔ گرامی قدر حضرات دیتے بحث کریے وقت درکارے، بس میں نوجوانوں نے یہ عرض کرانگا کہ اپنی زندگی تے حضور دی زندگی دا رنگ چڑھاؤ۔ تسی ایک گلی چو گزرو نا چک بٹیاں دی، تانوں دسنا نہ پوے عاشق رسول تینوں ویکھ کے لوگ کی کہنے عاشق رسول ہے، تیری ہر ادا چو حضور دی اداواں دی خوشبو آ، تیری ٹور حضور دی ٹور ورگی ہوئے، تیرا اٹھنا بیٹھنا حضور ورگا ہوئے، تیرا بولنا چلنا حضور، کھانا پینا حضور ورگا، کاروبار کرنا حضور ورگا، تیری ہر ادائی نبی ورگی ہوئے۔ تے پھر یقین کرو اللہ دا محبوب بندہ بننا چاہندی ہو، یحببکم اللہ دا تاج سجانا چاہندی ہو تو ایک کلیا کے فتح بھی انہی دا رنگ چڑھا لو۔